ایک مولوی نے دفتری چوں ایک اپ ٹو ڈیٹ ہو رہی آئے تے ایک سوانی اتر آندی ہے ایک تلے فَانْكِحُوا مَا طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ مَثْنَا او مسنا تے عمل ہا ایک اتے روے ایک تلے اے جو اتے پوڑی تے چڑھیا نا اتلی اتا چھکے تلوی تلے چھکے اے آگیا گڑے نو پیادہ اتے آواں تینو طلاق تلے آواں تینو طلاق ہون اتے ویندہ تا اتلی ویندی ہے تلے امدہ تا تلوی ویندی ہون پتہ لگا بھئی عالم دی کے قدر ٹور پیا عالم صاحب مفتی صاحب قبلہ او دا نوکر گیا بخان ہو رہی تھا گڑے نو آئے کھلوتے ہیں تے ٹنگے کھلوتے ہیں نہ اتے دین نہ تلے دین تے آپ آئے فرمایا اس کہ حضور مہربانی کرو انہاں نو بچاؤ فرمایا دوئے بچا دے ساں پر شرط ہے جو آئندہ مولویاں نو نہ پھوکے اس کہ تو کرمالیاں بچا میرے پیو دی بھی توبہ اوکھی پاتے نا موڑ پتہ لگ دے اگے دیاں ڈھیریاں چاہیں دے آئے ہون راتی کونج لیں دیں جو مولوی نو دانے نہ دے منے پہ عالم دا موڑ بچاؤں نہیں بیک فرمانے لگے پوڑی چلاؤ لکے ڈالی اتلی نو تلے چلاؤ تلوی نو اتے چکرو اے ساکھیا اتے ونجا تا اتلی نو طلاق تلے ونجا تلوی نو طلاق اتلی تلے آ ونجے تلوی اتے لگی ونجے دوہاں نو طلاق نہ اسی کیونکہ اتلی تلوی نہیں رہی تلوی اتلی نہیں رہی حق تا میرا بنتا ہے سبحان اللہ دا